نبی پاک ایک پتھر تے کھڑے ہو گئے. آپ نے فرمایا مکے والے ہو میرا بچپن تواڈے وچ گزریا لڑکپن تواڈے وچ گزریا او دھیڑپن تواڈے وچ گزریا میری 40 سالہ زندگی دی کتاب تواڈے سامنے اگر کوئی صفحہ داغدار سامنے کرو یک زبان بولے انت من صادق یا محمد تسی امانت دار بھی ہو تسی سچے بھی ہو. آقا فرمایا وہ لوگو اگر پچھلی زندگی میں کدی جھوٹ نہیں بولیا آج بھی سچ پیا بولنا ہوئے کلمہ پڑھو مسلمان ہو جاؤ. جدوں کلمے دے الفاظ حضور دی زبان تے آئے انہاں پتھر پھڑ لے پتھر مارنے شروع کیتے ہیں. حضرت ابو بکر پاک دوڑ کے گئے نبی پاک لو اپنے جسم دے تھلے لکا لیا. پتھر سجیوں آیا جسم سجے آ گیا پتھر کھبیوں آیا جسم کھبے آ گیا. جتنوں پتھر آ رہا ہے جسم ابو بکر پاک دا ادھر ہی جا رہا ہے. رب کعبہ دی قسم ہے وہ جنہیں زخم آئے نے غلام دے جسم تے آئے آقا دے جسم تے انہیں ایک زخم نہیں لگن دیتا. حضرات اپنے ملوں آپ نو ختم کر کے چلے گئے. آپ دے خاندان والے آئے آپ نو اٹھا کے گھر لے گئے. ابو بکر پاک 3 دن ہوش نہیں آئی اور 3 دنوں تو بعد اکھاں کھلیاں سامنے ماں بیٹھی ہے وہ دوڑ کے پتر دے کول آئی آکھیا پترا پھر روٹی لے کے آؤں. آکھیا ماں روٹی نہیں کھانی پہلا دس میرے آقا دا کی حال. ماں کہہ دیے پترا پھر پانی لے کے آؤں. آکھیا اماں پانی نہیں پینا پہلا دس میرے آقا دا کی حال. ماں کہہ دیے کدے والوں پوچھ لیں جدے پیچھے نہیں مار پئیا اگر تیرے خاندان والے اتھے نہ پہنچ دے وہ تینوں قتل کر کے چلے جان دے. آکھیا اماں چپ کر جا عشق دیا رمضان تو نہیں جان دی میں جاننا. حضرات اٹھ کے بیٹھ گئے. آکھیا اماں جے تو نہیں جانا تو میں آپے چلے جانا. ماں کہہ دیے پترا زخم لگے نے ہونے حکیم آ جاندہ ہے وہ پٹیاں کرے گا زخم ٹھیک ہو جان گے. ہونے طبیب آ جاندہ ہے وہ مرہم لائے گا زخم بھر جان گے. آکھیا اماں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں جنہیں درد بتایو دے وے دوا میں مریض ہوا وہ طبیب ہوئے جنہیں درد ہو دے وے دوا میں مریض ہوا وہ طبیب ہوئے. جند نکلے یار دے قدماں وچی جند نکلے یار دے قدماں وچی جدوں نکلے حبیب قریب ہوئے. ناتے دی وقار ماں مجبور ہو گئی ابو بکر پاک نو لے کے حضور دی بارگاہ جا گئی. میں لوگوں نبی پاک نے غلام نو اندیاں ویکھیا سرکار اٹھ کے کھڑے ہو گئے. ابو بکر دے جسم تے زخم لگے ہوئے نے سرکار بازو پسار دیتے ہیں. ابو بکر نو سینے نہ لایا. آقا فرمایا غلاماں تیرا کی حال ہے. عرض کیتی آقا جد تسی ٹھیک ہو مینوں کچھ نہیں ہویا. تسی جان دے ہو مجبوری محبوب دی نہیں ہوندی پہ محب کولوں پوچھے تیرا کیا. مجبوری محب دی ہے محبوب کولوں پوچھے تیرا حال کی ہے. تے جے سوچو ہاں پہ محبوب پوچھ لوے محب کولوں تیرا کی حال ہے تے اسے ویلے ساریاں درداں ٹھیک نہیں ہو جاندیاں. حضرات میرے آقا فرمایا صدیق تیرا کی حال ہے. عرض کیتی آقا جد تسی ٹھیک ہو مینوں کچھ نہیں ہویا. آقا فرمایا میں تینوں آکھیا سی اے لوکی ساڈی جان دے دشمن نے
جڑا ساڈے نال لا لیندا ہے لوگ اودے نال جفاواں کردے نے عرض کیتی آقا میرے دل دی مرضی ہے بے سر میرا ہوئے در تیرا ہو یہی مرضی سر میرا ہوئے حضور در اوڑکنو تے ٹر جانا ایک کار تے کر جاواں اوڑکنو تے ٹر جانا ایک کار تے کر جاواں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں اعلیٰ حضرت عظیم المرتبت مجدد دین و ملت شاہ امام محدث احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں دل ہے وہ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہ رہا دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہ رہا سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا انہیں جانا انہیں جانا جانا انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا للہ الحمد میں دنیا سے مسلمان گیا آج لے ان کی پناہ آج مدد مانگن سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا حضرات دی مکار توجہ کرو نبی پاک دے غلام آقا دی بارگاہ چ بیٹھے ہوئے نے حضرات دی مکار آقا فرمایا غلاموں ایک ویڑا آ جانا مینوں وضو واسطے پانی دی لوڑ پینی ایک غلام دی لوڑ پینی ہے سارے صحابہ اٹھ کے اپنے اپنے گھرانوں چلے گئے وہ لوگوں وقت گزرتا رہا کافرہ نبی پاک دے گھر دا محاصرہ کر لیا رب کائنات نے فرمایا اے پیارے اے لوگ کی تیری جان دے دشمن بن گئے نہیں ہن مکہ چھڑ دے ہجرت کر جا عرض کیتی مولا مکہ کیویں چھڈاں ایتھے تیرا پیارا گھر ایتھے حتیم صفا تے مروہ تیریاں نشانیاں ایتھے آبے زمزم ایتھے میری ولادت گائے اللہ مینوں مکے نال بڑا پیار فرمایا پیارے مکہ چھڈ کے دل وچ خوش ہو جا مکے نال تینوں بڑا پیار جتھے تینوں میں کلنا ہے او دے نال مینوں بڑا پیار سونیا مکے نال تینوں محبت ہے تے جتھے تینوں میں کلن لگا او دے نال مینوں توجہ ہے جی
رب کائنات نے فرمایا محبوب مکے نال تینوں محبت ہے، جتھے تینوں میں کلنا اودے نال مینوں محبت ہونا، ادھی رات اگے تے ادھی رات پیچھے حضور کا شانہ پاک تو نکلے۔ ابو بکر پاک دے دروازے تے آگے، سرکار نے کنڈی کھڑکائی، دراتے دی وقار تو جو کرو دی رات ویلے کوئی کسے دے دروازے تے چلا جائے، وہ کنڈی کھڑکائے سب تو پہلا بندہ پوچھے گا کون والا کیڑا ہے؟ اگر کوئی بندہ دسے میں فلاں ہاں، پھر آکھے گا فلاں کون؟ میرا مطلب ہے دروازہ کھولن لگیا کچھ دیر لگ دیئے، پر حضرت نبی پاک نے ہاتھ کنڈی کھڑکائی، ہاتھ پچھے نہیں آئے، وہ پیر پچھے نہیں آیا، دروازہ چٹ نال کھل گیا، سامنے ابو بکر کھلوتے، آقا فرمایا صدیق ستا نہیں، عرض کیتی آقا اے کوئی اجرات دا معاملہ نہیں، فرمایا سی ویڑا آ جانے نو وضو واسطے پانی دی لوڑ پینی ہے، ایک غلام دی لوڑ پینی ہے، ادوں تو لے کے آج تک میں نو نیند ہی نہیں آئی۔ حضور میں سو کے نہیں ویکھیا اے ساری رات محلے والے لمیاں تان کے سو جاندے نے، میں دروازے چ بہ کے تیرے کا شانہ پاک ول نظران لا کے ایہی پکار کے کہندا رہا، او کھلی رکھی اساں او نینا والی باری، او ڈیک مینو مدلی دی، کھلی رکھی اساں او نینا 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 والی باری، او ڈیک مینو مدلی دی، کدوں آوے گی آقا دی سواری، وہ کدوں آوے گی آقا دی سواری، او ڈیک مینو مدلی دی۔ کوٹ مٹھن دا تاجدار بولیا ابو بکر پاک دی، اسے محبت دا بیان اپنی زبان اچ کر دے پے نے، فرمایا عرض کیتی حضور ساری رات سو جاندے نے، میں دروازے چ بہ کے تیرے انتظار اچ ساری رات کٹ چھڑدا رہا۔ آفنا دن چوک چرخا گلی دے وچ ڈایا، وے مایا تیرے ویکھن لئی، چوک چرخا گلی دے وچ ڈایا، وے مایا تیرے ویکھن لئی، وے لوکاں پانے سوت کتتی، وے لوکاں پانے سوت کتتی، دند تیریاں یاداں دا پایا، وے لوکاں پانے سوت کتتی، دند تیریاں یاداں دا پایا، وے مایا تیرے ویکھن لئی، چرخے دے ہر ہر گیڑے ماہی میں تینوں یاد کراں، وے نما نما گیت چھیڑ کے، وے نما نما گیت چھیڑ کے، دند کت دی ملارے کھاواں، وے نما نما گیت چھیڑ کے، دند کت دی ملارے کھاواں، وے مایا تیرے ویکھن لئی، چوک چرخا گلی دے وچ ڈایا، وے مایا تیرے ویکھن لئی، ماہی میرے بیڑے آیا، میں اجڑی نو آن وسایا، ماہی میرے بیڑے آیا، میں اجڑی نو آن وسایا، وے لوکی مینوں پوچھ دے نے، وے لوکی مینوں پوچھ دے نے،
اے چانن کدھروں آیا تے لوکی مینوں پوچھ دے نے اے چانن کدھروں آیا مایا تیرے ویکھن لئی چک چرخا گلی دے وچ ڈایا وے مایا تیرے ویکھن لئی تے پونی میری دی کنگ باری کے مینوں دسیا شاہ شریف پونی میری دی تنگ باری کے مینوں دسیا شاہ شریف کی دسیا وے تند میری ٹوٹ دی سی وے تند میری ٹوٹ دی سی میرے سائیاں جوڑ بکھایا وے تند میری ٹوٹ دی سی میرے سائیاں جوڑ بکھایا وے مایا تیرے ویکھن لئی چک چرخا گلی دے وچ ڈایا وے مایا تیرے ویکھن لئی میرے آقا علیہ السلام نے فرمایا چلیے عرض کی تھی حضور چلیے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے یہ نہیں پوچھا حضور جانا کتھے چلیے حضور نال لے کے چل پے جنہ سفر حضرت ابو بکر پاک کیتا انہوں نے حضور کیتا جنی تھکاوٹ انہوں نے ہوئی جدو غار سور والی پہاڑی آ گئی میں حضرت ابو بکر پاک دے دل وچ خواہشدار ہوئی حضور اج میرا دل کردا ہے میں سواری بنا تسی میرے سوار بنا حضور منع نہیں فرمایا حضور کندھیاں تے بیٹھ گئے ایک قدم پاک ادھر تے ایک قدم پاک ادھر حضرت ابو بکر پاک لے کے چل اور شرف حضور نے بیان نہیں کیا پہلا شرف حضور حضرت ابو بکر دا بیان کیتا زوجنی ابنتہ ابو بکر جن نے اپنی بیٹی دا نکاح میرے نال کیتا حاملانی الی الغار مینوں موڈیاں تے چک کے غار تک لے کے جان والا ابو بکر حضرت ابو بکر نو پیسے دے کے آزاد کران والا ابو بکر شرف حضور بیان کیتا کہ مینوں کندھیاں تے چک کے تے غار تک لے کے جان والا ابو بکر اور کدی سجا قدم چوم دین کدی حضور دا کھبا قدم حضور فرمایا کی پیا کرنا عرض کی حضور معراج کرنا فرمایا کیڑی معراج عرض کی آقا تیری معراج ہے کہ تو نہ جانے کہاں تک پہنچا تیری معراج ہے کہ تو نہ جانے کہاں تک پہنچا اور میری معراج ہے کہ میں تیرے قدم تک پہنچا حضرات توجہ کرو غار قریب آ گئی حضرت ابو بکر پاک عرض کیتی آقا آج میں میزبان بننا تسی مہمان بنو حضرت ابو بکر پاک اندر گئے نے غار نو صاف کیتا ہے 100 سراغ سپ نے کڈے نے اپنی دستار پھاڑ کے 99 بند کیتے 100 میں تے اٹی رکھ لئی عرض کیتی آقا اندر تشریف لے کے آؤ سرکار دا دریائے رحمت جوش چایا آقا فرمایا صدیق تو ساڈے واسطے غار صاف کیتی ہے اسی تیرے واسطے مزار صاف کراواں گے سانو غار چاؤن دی دعوت دیتی ہے اسی تینوں مزار تے آن دی دعوت دیاں گے اور تو ساڈے دشمناں نو غار تے آن تو روکے گا اسی تیرے دشمناں نو مزار تے آن تو روکاں اور اج بھی جڑے دشمنان صدیق نے اوتھے نہیں جاندے اتوں دی پرت کے جان گے کہ عشق والے جو ہیں وہ روزے پہ بلائے جاتے ہیں بے عشق جو ہیں وہ دور ہٹائے جاتے ہیں حضور اندر تشریف لے گئے میں زیادہ طویل اس واقعے نہیں کرنا تو ہوں علماء کو سنے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور اندر ثانی السنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا او صحابی ہے جنہوں صحابی قرآن آکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی صحابیت قرآن دی نص تو ثابت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور دل اندر
کبوتری نے باہر آنڈے دے دیتے مکڑی نے جالا تان حفاظت جن جن کی دا سمر دیکھو جس مکڑی نے جالا تانیا رب کائنات مکڑی دے نا دی پوری سورت قرآن پاک نازل فرمائی سورہ عنکبوت اللہ سلائے دے چھڑیا کہ تم میرے نبی دی حفاظت واسطے جالا تانیا قیامت تک جدوں تک لوگ قرآن پڑھ دے رہن گے تیرا ذکر کر دے رہن اور علماء فرماندے نے کہ جس کبوتری نے آنڈے دیتے اس سے کبوتری دی نسل ہے جڑی مدینہ پاک روزہ پاک تو باہر اور شرف دیکھو کہ جن نے اندر رہ کے حضور دی حفاظت کی تھی انہوں روزے دے اندر رکھے جن نے باہر رہ کے حفاظت کی تھی انہوں روزے تو باہر رکھے یہ ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عزت کر رہا ہے حفاظت کر رہا ہے ان جڑے کہندے نے اختیارات مصطفیٰ کیا ہے تو سن علماء کو سنے ساپ نے ایک ڈنگ مارے دو مارے عاشق لوگ تے اور گل کر دیں سرکار فرمایا یہ نہ کہ ڈنگ مارے بلکہ تے آن والی نسلاں نوں دسنا چاہ رہا ہے عقیدہ دے رہا ہے جن نے مصطفیٰ دے در تے جانا ہے پہلا صدیق دے در تے آنا پے تینوں فکر کرن دی لوڑ نہیں حضور نے اپنا لعاب دہن لایا ایڑی تے زہر دا اثر زائل ہو گیا ہن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے نبی پاک دا اختیار دیا آپ فرماندے جیڑی زندگی میں اللہ رب العزت نے عطا فرمائی غار دے اندر سپ دے ڈنگ مارن نال ختم ہو گئی تے غار تو بعد والی زندگی میں میرے مصطفیٰ نے عطا فرمائی پھر فرماندے میں پیاس لگ گئی عرض کی تھی حضور پیاس لگی فرمایا جا جا کے پانی پی لے فرماندے میں سوچیا چھوٹی جی غار ہے تے پانی کتنے اندے تھوڑا جا گیا ہویا تے نہر پہ وگ دی جدا پانی دودھ نالوں چٹا میں پیتا تے شہد نالوں مٹھا تے امبر نالوں زیادہ خوشبودار حضور دی بارگاہ چرچ کی حضور نہر کتھوں آئی حضور مسکرا کے فرمایا میرے اللہ نو تیرے نال بڑا پیار اللہ نے فرمایا جنت دے فرشتے ہو جنت دی ایک نہر دا منہ غار ول کھول دیو صدیق نو پیاس لگی ہوئی اے زمانہ معترف صدیق تیری شان کا اے زمانہ معترف صدیق تیری شان کا صدق کا ایمان کا ایمان کا اسلام کا صدق کا ایمان کا ایمان کا اسلام کا میرے آقا علیہ السلام آپ جدوں میں بیان فرماندے سڑنا صحابہ اٹھ کے سوال کردے سن کنفیوژن ہوندی سی اٹھ کے سوال کردے سن تے کسے صحابی دی نظر کدی ادھر نہیں سی گئی بس صحابی حضور سوال کر رہا تو حضور جواب دے رہے لیکن جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے بیان کرتے اٹھ کے کھلو جاندے سن سوال واسطے تے سارے صحابہ دی نظر حضرت ابو بکر صدیق نے چہرے ول لگ جاندی سن کیوں کہ جڑا سوال صدیق اکبر نے کرنا ہے وہ سوال بے مثال ہے اور جڑا جواب مصطفیٰ نے دینا جواب لا جواب نبی پاک صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے آقا فرمایا نیکیاں دے 360 درجے نے قیامت والے دن اگر میرے کسی امتی بچ ایک درجہ پایا جائے گا تو جنت وچ جائے گا حضرت ابو بکر پاک اٹھ کے کھڑے ہو گئے سارے صحابہ دی نظراں لگ گئی حضرت ابو بکر پاک عرض کردے حضور تساں فرمایا نیکیاں دے 360 درجے جدے وچ ایک درجہ پایا جائے گا قیامت والے دن امتی جنت وچ جائے گا حضور کوئی ایسا غلام بھی ہے جدے وچ سارے درجے بیک وقت پائے جاندے ہون آقا مسکرا کے فرمایا صدیق تیری ذات ہے جدے وچ سارے درجے اکو واری پائے جاندے ابو بکر والی اشارہ پھر آقا علیہ السلام نے فرمایا جنت دے 8 دروازے نماز پڑھن والا باب الصلاۃ وچوں گزرے گا روزہ رکھن والا باب الریان وچوں گزرے گا حج کرن والا باب الحج وچوں گزرے گا زکات دین والا باب الزکات وچوں گزرے گا جویں جویں عمل کردا جائے گا ان جے دروازیاں تو گزردا جائے گا ابو بکر پاک اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی آقا
کوئی ایسا غلام بھی ہے وے جڑا قیامت والے دن انہیں اٹھاں وچوں سیدھے وچوں دل چاہے گزر جائے آقا مسکرا کے ابو بکر پاک والے ویکھیا سرکار فرمایا ابو بکر او تیری ذات او قیامت والے دن ان اٹھاں دروازیاں وچوں جدے وچوں دل چاہے گا گزر جائیں کہ جارے یار نبی دے عاشق تے نہیں کوئی چارہ ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی نہ جان نثارا ورگا تے نہ اس دھرتی پیدا کیتا اینا غم خاراں ورگا آزم شان صدیق کی پوچھ لیں آزم شان صدیق کی پوچھ لیں کو یار ہزاراں ورگا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے بہت سارے لوگ نے جڑے سوچ دے کہ نبی نال محبت بڑی کیتی ابو بکر نے تے صلہ کی ملیا میں آخری گل کر لگا تقریر میری مک گئی صلہ کی ملیا میں کہا جو صلہ ابو بکر نو ملیا ایسا صلہ کسی نو ملیا ہی نہیں حضور دے صحابہ بیٹھے نے کتاب دنا تضیع العلم والحکم لکھن والے اکبر علی شاہ گیلانی رحمت اللہ علیہ حضور دا نبینا غلام آقا دی بار گئے چرز کردہ حضور اگر اجازت ہوئے تے ابو بکر دی داڑی نو ہاتھ لالا میں تو آڑے کو پوچھنا داڑی کی دیئے حضرت ابو بکر پاک دی تے پوچھیا کدے کو حضور کو چاہی دا تے اس نے جدی داڑی ہو دے کو پوچھیا جاندہ پر نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو دی داڑی تے پوچھ دا حضور کو لائے پتہ چلیا انہوں پتہ سی کہ حضور نے ہاں کر دیتی تے صدیق نہ نہیں کر سکتا تے آقا دی بار گیا چرز کی تے آقا اجازت ہوئے ابو بکر دی داڑی نو ہاتھ لا لوں حضرات دی وقار نبی پاک نے اجازت دیتی ہے جاج غلامہ حضرات اپنے آپنوں کسیٹ دا ابو بکر پاک دے کھول چلا گیا ہنج کر کے داڑی اپنے ہتھاں وچ پھڑ لئی کہندا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینو یار دے یار دی داڑی دا واسطہ ہی اکھاں دے دے ہاتھ ہی تھے رکھ لے میں جملہ پھیر دین لگا تو اس جملے دی قدر نہیں کی اللہ اکبر کہندا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار نو یار دے یار دی داڑی دا واسطہ ہی اکھاں دے دے رات توجہ کرو جے دعا مکمل نہیں ہوئی تے جناب والا اکھاں دا نور مل گیا آقا دے قدمی آگے عرض کردہ حضور ابو بکر پاک دی داڑی دا وسیلہ پاک اکھاں منگیاں رب کائنات میں اکھاں دا نور عطا کر چھڑے آئے آقا فرمایا ابو بکر دی داڑی دا وسیلہ پاک اکھاں تے لے لیاں نہیں پر میرے یار دی داڑی دا بڑا تھوڑا مل پایا ہی عرض کی تھی آقا وجہ کی یہ فرمایا وہ جی میں دعا کی تھی یا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار یار دے یار دی داڑی دا واسطہ ہی کوئی اللہ اکھاں دا نور دے دے کبھی یہ دعا کر دا اللہ نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینو یار دے یار دی داڑی دا واسطہ ہی قیامت تک کوئی نبی نہ پیدا نہ ہوئے رب کائنات نے ابو بکر دی داڑی دی لج رکھ لینی رب کائنات نے اے بھی گل موڑنی نہیں سی پتہ چلیا اللہ تعالیٰ نو ابو بکر نال کنا پیار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر دا خلوص پورے مکے والے آتے بھاری
وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا. اللہ فرماتا نبی نو جنہ کولوں چھڑانا چاہندا سا انہاں کولوں چھڑا دیتا ہے تے جنہ نال ملانا چاہندا سا انہاں نال ملا دیتا ہے. مولا چھڑایا کنہ کولوں تے ملایا کنہ نال. فرمایا مکے دے کافراں کولوں چھڑا دیتا ہے صدیق اکبر نال ملا دیتا ہے. اور ابو بکر صدیق پاکوں نے قیامت تک حسینی نسل دا آخری سید علی دا پوترا لگدا ہے صدیق دا دوترا لگدا ہے. حضرت ام فروا صدیق اکبر دی پوتی ہے. محمد باقر علی دے پوتے نے. دوواں دا نکاح ہویا. اللہ نے پتر دیتا جدنا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نے. آپ فرماندے مینوں صادق اس واسطے آکھیا جاندا مینوں دو نسبتاں نے. ایک نسبت علی پاک نال ہے ایک نسبت صدیق پاک نال ہے. میں علی دا پوترا لگنا صدیق دا دوترا لگنا. اگر کوئی یہ کہے میں علی دا پوترا تے ہیں پر صدیق دا دوترا نہیں. علی فرماندے نے تو میرا پوترا ہی نہیں میرا پوترا او ہوے گا جڑا صدیق دا دوترا ہوے گا. تے میں جملہ دین لگا دوترا ہوے حلالی تے نانے نو گالاں نہیں کڈدا. اللہ سانوے دیتے عمل دی توفیق دے. میرے آقا علیہ السلام دا ایک غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ. اے آقا دا بدوی غلام ہے تے بدو آندے نے پینڈو تے کردہ کی جی میں ساڑھے جٹ حضرات اپنی پیلیاں وچ سبزیاں بیج دیں تے منڈیاں وچ فروخت کر دے. اے بھی سبزی بیج دیں مدینے دی منڈی وچ فروخت کر دے. آقا ایک دن کرم فرمایا سرکار منڈی تشریف لائے. دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی. دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اگے کی کردہ سی جدوں سبزی بک جاتی ہے سیدھا گھر چلا جاتا. سبزی بیچ کے گھر نہیں جاندہ سیدھا حضور دی بارگاہ چا جاتا. سارے غلام نظرہ نیویاں کر کے بیٹھے نے. ایک غلام نظرہ چک کے حضور دے چہرے وال تک دے. آقا فرماندے ہیں کہ وہ نہ کہندا حضور تواڈے چہرے وال تکیاں دل نو بڑا چین ملدا. وہ کیسا غلام ہے جن حضور دے چہرے وال تکیاں چین ملدا. اے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دے. دیوانہ روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کر دو. لوگ کی آکھن کہ تو پیران تنگ کرنا آ جانا ہے. کدی پیران میں سوٹ لے آکے دیتا ہی انہوں غلام آکھیا تو آقا دی بار کے روز آ جانا ہے. کدی حضور نو بھی سبزی کھوائی ہے. دیکھا میں نے انہا دسو میرے آقا نو سبزی پسند کیڑی. انہوں نے کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھان دے. انہیں کی کرنا ٹوکرہ لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیلی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہوں نے تو کے رومال چ بن لینا. جدو چلن لگنا وہ ٹوکرہ جڑا منڈی بیچنا سر تے رکھ لینا تے وہ کدو جڑے نبی دی بار گئی تحفہ دینے اپنے سینے نہ لا لینا. حضرات دیوں کا روزانہ تحفہ لے کے آ جاندہ روزانہ کدو لے کے آ جاندہ. آقا فرمایا بلال آقا حکم ہوئے. فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانڈو کدو بڑا پسند ہے. ان روز ہی کدو لے کے آ جاندہ ہے روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے. حضور کی ہونا چاہیے دا. آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے دا. ان جدوں بھی آوے گا سامی تحفہ دینا. دن سویرے سویرے کدو لے کے آقا دی بارگاہ چا گیا. آقا فرمایا بلال آقا حکم ہوئے. فرمایا کھجوراں لے کے آؤ. بلال کھجوراں لے کے آ گئے. آقا کھجوراں ظاہر نو پڑھا دیتیاں. ظاہر نے کھجوراں کھا لیاں چھٹکاں جیب وچ پا لیاں. کسے ماڑے بندے دی یاری پھر دے چودھری نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے. لوکاں دسدا پھرے گا لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار. چڈا مقدراں والا غلام ہے جدا یار نبیاں دا امام ہے. رات منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا ہے. لوکو نبی میرا یار میں نبی دا یاراں. وہ لوکو نبی نال یاری لگ گئی ہے. لوکی مذاق کر دینے انج دیاں گلاں نہ کریا کر. کتھے تیری ذات ہے کتھے نبی دا مقام ہے. وہ جیب وچ ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا
کہندا مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل تحفے تک چلی گئی ہے آقا میں نو تحفے دے دینا میں اپنے آقا نو تحفے دینا اے گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے نانو ہاتھ میرے آقا دے لگے ہوئے رات لوکی مذاق کر دینے پھر نکرے بیٹھ جاندہ شام شام اکھاں وچ اتھرو جاری رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا ہوئے پیار دے پرچار کرنا لوکی مذاق کر دینے حضرات ایک بندہ آقا دی بارگاہ چا گیا عرض کی تھی آقا ظاہر نو منع کرو او منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا ہے کہندا لوکو نبی میرا یار میں نبی دا یاراں ہوئے لوکو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دینے پھر جیب ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو آقا تحفے دتے ہوئے نے حضور منع کرو جدیاں گلاں نہ کریا کرے آقا فرمایا غلامو ساڈی یاری دا اعلان کردا پیار دے پرچار کردا لوکی مذاق کر دینے پر دن چڑھ رہن دیو او منڈی جائے گا اسا منڈی جانا منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا آپ جانا آپ جا کے دی یاری دا اعلان کرنا ہن جڑے سبزی ویچن والے ہوندے نا انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جائے تڑکے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گیا حضرات ان ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لے لو ہوئے لوکو کدو لے لو ہوئے لوکو بڑے چنگے کدو نے اے دروازہ لاندا ہے او دریا کایا گئے فوری ہر بندے دے دل وچ سوال گزریا ہونا انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا حضور سامنے آئے ہون گے پر نہیں میرے مصطفیٰ آئے او دی کانڈ بن اساں کسے نے مذاق کرنا ہو تو بندہ پرا نو منہ کر کے کھلوتا ہوئے دبے دبے پیر جانے او دی اکھاں کے ہاتھ رکھ کے دساں والا میں کون تے جے دس دے وے تے ہاتھ چھڑ دے دے نہ دسے تک دسیں گا تے چھڑنا حضرات آقا دبے دبے پیر اگے آئے حضرات دی مکار آقا علیہ السلام دبے دبے پیر اگے آئے او دیاں اکھاں گے ہاتھ رکھے آقا فرمایا میں کونا کہندا کدو لے لو ہوئے لوکو کدو لے لو ہوئے لوکو آقا فرمایا میں کونا تسی کہندے ہوئے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگاؤنا میرے پچھے کون ہے میں کہا نانا آقا دے غلام کہندے نا سرکار نو لبن لگیاں کدی دیر نہیں سی لگی جتوں خوشبو آندے بھلے آ جاندے سن اسی جان جاندے ساں اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کنڈ نال آقا دا سینہ پاک لگائے پتہ لگ گیا تو سے آکھو کہ شاہ جی پتہ لگ گیا تے جواب کیوں نہیں دیتا جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نہ بیٹھے آقا فرمایا میں کونا کہندا کدو لے لو ہوئے لوکو کدو لے لو ہوئے لوکو آقا فرمایا میں کونا دل چ خیال کردا جے میں کہہ دیتا ہے اللہ دے رسول ہو جے میں کہہ دیتا رب دے نبی ہو جے میں کہہ دیتا اللہ دے محبوب ہو سرکار نے جفا چھڈ دینا جفا چھڑ دینا تانی دوبارہ زندگی وچ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے آقا دوسری باری فرمایا میں کونا اگے ہولی بولدا سی ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کردا ہے آقا فرمایا میں کونا کہندا کدو لے لو اوے لوکو اوے نہ لو گے پچھتاؤ گے اوے لوکو تسی آکھو گے شاہ جی اگے ہولی بولدا رہیا ہے ہن رولا پا کے پوری منڈے نو مخاطب کیوں کردا ہے انہاں لوکاں نو دسنا چاہ رہا ہے جڑے مذاق کردے رہے پل پل رواندے رہے دسنا چاہندا ہے اے لوکو جدے بارے چ مذاق کردے رہے ہو اج اپنیاں اکھاں نال ویکھ لو او ہوئے محبوب
ਆਪੇ ਆ ਕੇ ਜੱਫਾ ਪਾਈ ਖਲੋਤਾ। ਹੁਣ ਕਰੋ ਹਾਂ ਗੱਲਾਂ। ਆਕਾ ਦੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਮੈਂ ਸਾਰਾ ਦਿਨ ਖਲੋਤਾ ਰਿਹਾ ਨਾ, ਇਹਨੇ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਇਹਨੂੰ ਨਿਸਬਤ ਲੱਗੀ ਹੈ, ਇਹ ਨਹੀਂ ਬੋਲਦਾ। हुजूर दे गुलाम दा रंग सी काला, सरकार ने हाथ छड्डे ते गुट्टों फड़ लिया, गुट हवा च लहरा के आका फरमाया कौन है? साडे गुलाम दा मुल लाण वाला। अर्ज करदा हुजूर मैं कोजे दा मुल किन्ने लाना? आका फरमाया चुप कर जा, जिदा मुल मुहम्मद ला देवे, जमाने च ओदी कीमत दे कौन सकदा? गुलाम कहता मैं कोजी मेरा दिल बर सोना ते की कने सुनो बामा हो ना मैं सोनी थे ना गुण पल्ले ओ ना मैं सोनी थे ना गुण पल्ले ते की कण यार मनामा हो ते बेड़े मेरे हो बड़दा नहीं ते लख वसीले पावा हो यो दुख हमेशा रहसी बाहू के ते रोंदी ना मर जावा हो